آ نا، آ، آ بے شرم آ۔ اتنی عمر ہو گئی میری، اتنی عمر ہو گئی، مینوں اج تائیں کدوں شکایت نہیں آئی، ٹھیک ہے نا؟ جیہڑا تیرے مگر مینوں شکایت آئی ہے نا، آ بے حیا وا۔ یا میں اتنا تیرے تے میں کاوڑ چڑھدی کھلوتی نا، میں تیرا کے کر سٹاں تیرے نال میں۔ لکھ لعنت ہے تیرے اس قد کیتے تے، کھلا ای بے شرم آ گیا۔ تینوں آکھیا میں بیلی کول بیٹھا طالب کولوں، میں توں ونج گھر۔ ہاں؟ تینوں آکھیا میں بیلی کول بیٹھا، تے توں گھر سدھا ونجے۔ توں مو کدھر آ گیا؟ کمہاراں دے گھر نکل گیا۔ کوئی شرم تے حیا ہے؟ ہاں؟ او کوئی ہے؟ قد ویکھیا اپنا؟ لکھ لعنت تیرے کیتے قد تے، کھلا ای یار۔ آ تیرے میں کدوں کدوں گلاں سناں؟ تیرے ہر پاسوں تے نہیں شکایتاں آندیاں کھلوتیاں۔ تینوں اتنا ایڈا سارا تو ہاں، تینوں ایڈا کیتا ہے۔ ایہدا مطلب ایہہ نہیں، او جھلیسو، تہاڈے تے ڈنڈے وسائیے، ہاں؟ اٹاں وہائیے، مکا ماریے، مڑ تاں ہوش آندا ہے کہ کم غلط کیتا ہے۔ اتنا لاڈ، اتنا پیار۔ آ نا، آ ٹر، ٹر، اگاں ٹر، اگاں ٹر، اگاں ٹر۔ تے اتھے تے میں پچھنا، اتھے مینوں گھر کول تے چل۔ ایہہ بندیاں دے وچ آ نا۔ ٹر، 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 گھر تے چل۔ توں میرا پیو ہو گیا، میں تینوں بنھ کے نا میں سوٹے وہا تے توں میرا پیو ہو گیا۔ او یار، میرے وسیب وچ کوئی عزت ہے بھائی؟ ہاں؟ او میرا وقار ہے، بندیاں چ اٹھن پا مڑے پیا۔ تو مینوں کدوں آندے نہیں چھوڑیا۔ جیہڑا تو ایہہ کم کیتا ہے، علاقہ انہاں نوں پتہ ہے، جیہڑے نال تو کر آیا پیا۔ یا مینوں پتہ، یا میرا رب کھلا جاندا تو انہاں نال کیتا کے۔ او بڑا کوئی حیا ہوندا ہے؟ ہاں؟ آ نا، اگاں ٹر نا، اگاں، اگاں پیا۔ ٹر، ٹر، ٹر۔ ہٹ نہ ہو، ہٹ نہیں، پچھے نہ۔ اے ایتھے، ایتھے، ایتھے۔ اے دس، سچی سچی دس۔ تینوں بدام کھوائن، اخروٹ کھوائن، تے جیلے آکھے، تینوں روزانہ مہینے والا پیک لا دیندا، لکھ ایم بی والا۔ او لا دیندا کہ کوئی لا دیندا؟ تینوں ایہدا مطلب اے نہیں، پتہ نہیں آئی فون لے کے دتا تے اوہدا مطلب اے نہیں ہے بھی توں جدے مرضی جناب مس کالاں دے تے جدے مرضی کالاں کر۔ او تیری جو سیٹنگ ہو گئی آئی کمہاراں دے گھر، تو مہینہ سے ہی آ۔ تو ڈائریکٹ لگ گئی ہے۔ اے ڈائریکٹ کدی ویکھے نہیں پرنیندے ہوئے۔ ڈائریکٹ شادیاں ہوندیاں ہوئیاں تے میرا بچہ تو کدے نہ پرنی گیا ہویا۔ سمجھ لگ گئی؟ ڈائریکٹ قسم چا والا، ڈائریکٹ اج تائیں کوئی نہیں پرنیا۔ او بے حیا وا، تینوں بدام کھوائے، اخروٹ کھوائے، ہیں؟ جناب، تینوں دودھ، 5-5 کلو دودھ، پتراں ورگا تینوں پالیا۔ اے خیر ہے، استاد بوٹا کھوتے نال لڑدا ویندا ہے، پچھنا استاد بوٹا تو کھوتے نال کیوں لڑدا ویندا؟ اے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کھوتے نال کیوں لڑدے ویندے ہو؟ او یار، 2 منٹ بہہ تے گل کر، بہہ تے کر۔ میرا اگے دماغ جیہڑا ہے نا، شارٹ ہویا بیٹھا، بہہ تے گل کر، بہہ آ۔ میرے نال کیوں غصے ہوندے ہو؟ میں پچھیا تے صرف کھوتے پاروں۔ او تیری کتھے کتھے تیرا مرنا کر ہے؟ او بے غیرتا۔ او شرو، قصور کیا ہے؟ یار نہ پچھ یار، ایہدا قصور نہ پچھ۔ کیا ہے تاں ہی؟ کھوتے دا قصور ہے کیا؟ او لکھ لعنت، میں نے کھوتے نہ سا تے ایہدی چمبل دھوتی ہوئی آ۔ تو میرا واقف نہیں ہے، میرا پوترا اے، کھوتا نہیں۔ اے تیرا پوترا وی آ؟ ہو دساں، اے نا جگ گیا پیا۔ جگ؟ ہاں۔ اے لگدا تاں کھوتا ہے پیا۔ او یار، میرے کول ضائع ہووے تے ہے تے چگل لیا۔ اے نا جگ ہے۔ اچھا۔ کیونکہ اینوں جگ جاندا ہے پیا۔ عمر چوکھی سو؟ عمر ہن 8 سال دا ہویا ہے۔ اچھا۔ کداں دی پیدائش ہے سو؟ اے 2017 دی ہے۔ اچھا، گل ہے، 8-9 سال دا ہویا۔ نہ لڑ اوندے نال۔ بال کول غلطی ہو گئی ہے۔ ہاں؟ استاد بوٹا کیوں لڑدا بیٹھا ہے؟ گل تاں دس۔ یار، تیری کیا گل دساں؟ ہاں۔ ٹھیک ہے، میں اپنی شرم بیٹھی ہے یار، ٹھیک ہے۔ اب آ لیا، او میں اپنی شرم بیٹھی ہے یار۔ ٹھیک ہے۔ بھائی دیا اس او کم کیتا نا، میں نہ باہر دا رکھیا سو، نہ گھر دا رکھیا سو، نہ باہر دا رکھیا سو۔ تہاڈی عزت مٹی رول دتی۔ بھائی، اس مینوں آکھیا نا موبائل لے دے۔ جی۔ این موبائل لے دتا، این ہر روزانہ مہینے دا لکھ ایم بی والا پیکج۔ اگلا مکدا نواں لا کے دیندا اینوں۔ اے موبائل ہی سندی ہے؟ ہور کی شے ہے؟ لکھ لعنت، سندی نہیں، سندا ہے پیا۔ اچھا، اچھا، اچھا۔ اے تے چول جیا تو کوئی۔ سندا ہے۔ ہاں۔ میں تاں سندی ہے۔ ہر کوئی استاد بوٹے دا مذاق بنائیندا ہے۔ اچھا، سندا ہے پیا، میں آکھیا سندی ہے پئی۔ کمال کرن دیو یار، تیرا کم کی ہے؟ توں آ گیا ہوئے، کیہڑی گل؟ میں تے انجے پچھیا وے بال کیوں ماری آمدا، انجے لڑدا آمدا، جھڑکدا آمدا اوندے نال۔ او دسیندا بیٹھا بھائی، دیا اینوں دودھ پیا ہے۔ ہر روزانہ دا 32 کلو دودھ پیندے یا۔ روزانہ دا؟ ہاں، تے 3 کلو بدام۔ ہاں۔ ٹھیک ہے۔ اس توں بعد اے جناب، اے روح افزا ترے بوتلاں گیا ہوں پچھلے دیاں لے کے دتیاں نے۔ اے پی گیا۔ کچھ آپ ہی پی لیا کرو نا، اپنی صحت تے ویکھو۔ ایہہ تے رولا وی، میں پتراں ورگا رکھیا ہویا اینوں، پتراں ورگا۔ اچھا۔ تے اے دیا، لکھ لعنت تیرے اس کیتے، کاتے کھلے یار۔ یارا، شکایت کروائی ہے میری آ کے؟ تے ایتھے امید کائی نہیں بڑا جاگا۔ جیویں تیرا ناں ہے نا، جیویں جگ جاندا ہے، توں کم ہے نہیں کرنا، کیا کوئی جگ جاندا ہے؟ او تینوں پوری دنیا جاندی، تے توں کم ہی ہو کی تے توں لگے گی۔ لکھ لعنت۔ ہن اگے رہو۔ کمبھاراں دا گھر لگ گیا یا؟ انہاں دے جیہڑے گدے کھلوتی آئے۔ ہاں۔ شدو کمبھار دی گدے نہ کھلوتی۔ اچھا۔ انہاں دے رلے، او کھلوتی آئے، او اوہدے رلے بیٹھی آئے، اے جناب پچھوں لگ گئی یار، او کم کیتا جیہڑا کرن دا نہیں ہوندا۔ اچھا۔ او صبح لے جناب علماء لایا کہ جناب 10 بندے آ گئے۔ ہاں۔ ایڈی بے شرمی ہوئی ہے، ایڈی مینوں شرم آئی ہے اسے دے وجہ توں۔ اچھا، بال کول غلطی ہو گئی ہے، انہوں معاف کر دیو۔ تیری مرضی، اگر انہاں لڑنے تے میں جو کرے، میں تے پیاں ویندا گھر۔ ٹھیک ہے؟ یار، توں ونج دا یار، میرا دماغ نہ خراب کر، ونج توں، ونج توں۔ میرے کیوں غصہ ہونا؟ توں یار جا یار، کمال کر لے یار۔ میں ویندا پیاں۔ جا توں۔ ہوں، اے ریڑھے تے پھوسی پئی ہوئے۔ لکھ لعنت ہے یار، لکھ لعنت تیرے کیتے، کاتے کھلے آ بندے دے حالات ہیں بے۔ میں کہندا دکھ سکھ بال ونجے، دکھ نہیں ونڈیندے، الٹا مذاق بنا کے ویندے تے بندے۔ آ چول ہے، اچھا والا۔ ہن توں دس جاگا، تیرے نال میں کی کراں؟ او تیرے تے کتنے خرچے کیتے، کیا میں ذلیل کیتی کھلا ہے۔ آئے حالات آ گئے بندیاں دی۔ بالا جیہڑا آیا ای، آ بالا سنپال، سمجھ لگ گئی ہے؟ آ دکھ نہیں ونڈن آیا، مذاق بناون آیا ای، تیرا ہی تے نال میرا ہی۔ کیویں نہ پیا، بال مارے نہ پیا، بال نہ مارے پیا۔ او ایمان نال میرا روح نہیں آ تینوں کجھ آکھن واسطے، قسم والی گل ہے۔ توں میرا پتر ہویا، خیر ہے، خیر ہے۔ میرا دماغ خراب ہے، میں تینوں ماراں۔ لیکن توں کم ہی وجہ کیتا ہے، لکھ لعنت ہے، کم ہی وجہ کیتا ہے یار۔ تے میرا دل انج آ، میں تینوں چا تے ماراں تے او بیٹھا وے۔ یار میں تیرے کتھے کتھے مکان دیواں، دس تے سہی۔ کوئی یار مینوں کدوں بندے، مینوں چھوڑ چا، کدے بندے ٹرن واسطے چھوڑ چا۔ چل آ یار، بھائی لے چل اگاں۔ طبیعت اک تے میری بڑی خراب رہندی ہے۔ ٹور چل ہن اگاں چل۔ اے یہیں چلنا، یہیں، یہیں۔ کھلو، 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 کھلو۔ کھلو۔ ہک ہور یاد رکھ لا۔ اے تیں دی وجہ توں میری مخالفت ہی ودھ ونجنی ہے۔ کمبھار ہتھیار لے دے آئے ودے نیں۔ گل یاد رکھیں، جیہڑا توں کم کیتا نا، چنگا کیتا ہی کوئی؟ میں خرچہ کر کر تے مویا کھلوتا، بدام، اخروٹ، میں آپ کدے نہیں کھادا، تینوں کھوائیندا رہنا۔ میں سوانی آکھ، میں اس نہیں لا دیندا، او کھائی کھلو۔ اچھا، ہن میرے کو بکواس کریندا ہے، زبان بولیندا میرے کو۔ ہے تے چول جا کے توں۔ اورا، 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 ادھر، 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 ادھر۔ گل سن، میری گل سن پہلے۔ اورا، میں اے دفعہ رولا تیرا ہاں مکائیندا۔ صحیح ہے؟ اللہ دا نام ہے، اگاں دے بعد کمبھاراں نال رولا پایا ہوئی۔ کمبھار بہوں گندے نیں، بہوں گندے نیں، انہاں آپ بہوں کوئی نہیں لین دیونا۔ باہر وی گکڑا کھلوتی ہے۔ اے کمبھاراں دی ہمت ہے جیہڑا آپ بہوں جناب لیپ تے دیندے۔ 2 من دانے دیندے سارا۔ اے آ ہتھ ویکھ، او میں ادھر، پر نا، میں ادھر ویکھ، میں ادھر ویکھ، آ ہتھ جوڑے ویکھ نا۔ تے ہن توں چل چپ کر تے گھر، اگاں، ٹر پا اگاں، شاباش، چل گھر۔ چل پا ہن، شاباش۔ ونگا پوا لو نی، بوٹا ونگا وچیندا ہے۔ چل اچھا، آ ہک کھانے دا انتظام ہی ہویا پیا۔ کھانا کھا لا، مڑے 9 وجے مڑ۔ چل چلیے، ہک گل ہور یاد رکھ۔ میری گل محسوس نہیں کرنی، اللہ دے نام منے، میں تیرے فائدے واسطے گل کیتی۔ تینوں کوئی پسند ہے تو میں نال گل کر۔ گھر ہک وڈیرا ہوندا، سارے وڈیرے نہیں ہوندے۔ توں وڈیرا بن وئی تو مینوں کیا پچھنا پیا؟ کہیں کوئی نہیں پچھنا۔ تینوں پسند ہے؟ شبو پسند ہے؟ اوہ والا دے دیساں۔ باہر دے باہر وگھے نہ ویچنے پے جاون۔ اوہ شبو تیرے نال پرنیت رہسی۔ خیر ہے، واہ، اللہ دا بندہ، واہ۔ چپ کر، اچھا۔ چپ کر۔ ہن کائی نہ گل کرے، کائی کسے قسم دی نہ کرے پئی۔ نہیں تے میں تینوں آہدا پیا۔